گناہگار کوئی نہیں گندے مندیاں نو سینے لان والا آپ جیا بھی جا سرکار کوئی نہیں میں کلا نہیں آکھدا سارا جا کے آکھے آپ جیا لت پال گمخار کوئی نہیں دکھ درد لے کے جاواں ہور کتھے مینوں دسدا ہور دربار کوئی نہیں تھینک یو حضور اب آگے سن اچھا جی پھر پڑھ دیتا او ساڈے عیب گناہ نہ کھولو اوئی نہ ور کسیا کملے دیوانے
بدكار سمجھنا رولو او اسا بدكار سے او سکھ سائی چھڑوا لجپال قبر وچ او سی او سڈی تین حضور تے پوسی ایک دل دا خوف نہ ہو سی رو ذکر حضور تے گوسی او ایک دل دا خوف نہ ہو سی رو ذکر حضور تے گوسی قبر دلا بنائے او زرا دیر نکیرو ٹھہرو لجپال قبر وچ او سی انشاءاللہ ساڈی تیت حضور تے پوسی ایک دل دا خوف نہ ہو سی رو ذکر حضور تے گوسی او ایک دل دا خوف نہ ہو سی ذکر حضور دے اب آپ نے حسن او سادی دید حضور تے پوسی او ایک دل دا خوف نہ ہو سی رو ذکر حضور تے گوسی حسن آغا رسالت دا وچ قبر دلا بنائے او ذرا دیر نکیرو ٹھہرو جب اعمال اب کھل جائیں گے اب ہوگا کیا وہ ساڈے جے بھی اعمال تلسن ساڈے جرم گناہ ود ویسے او کر کے دی نال بھلے سن پا پرچی سائی چھڑوے سن او ساڈے جے اعمال تلسن حکمدار نبی دا بل حکمدار نبی دا بل جے جنت جاوڑا اے او ذرا دیر نکیرو ٹھہرو میرے آقا آوڑا اے او ذرا دیر